ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سامعین محترم، اس ممبر اور اس مسند تے کھڑے ہو کے کچھ سبق سنانا یقیناً میرے لیے مشکل بات بھی ہے اور میرے لیے ایک سعادت اور اعزاز دی بات بھی ہے کہ الحمدللہ میں ایسے جامعہ دے اندر 9 سال زانوے تلمذ طے کیتے ہیں. تقریباً 8-9 سال میں اس جامعہ دے اندر دوزانو ہو کے پڑھیا. اللہ کو دعا ہے اللہ مینوں حق سچ سنان دی توفیق عطا فرمائے اور پھر میرے سمیت سانو سارے سن سنا کے اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے. حضرات، محرم الحرام دا مہینہ اپنی منزل پر رواں دوائیں. محرم الحرام دے مہینے دے اندر کچھ لوگ بازاری قسم دے سڑکاں تے نکل کے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین تے تبرہ کردے نظر آندے نے. اے محرم الحرام دے مہینے دے اندر سیدنا ابو بکر صدیق، سیدنا عمر فاروق، سیدنا عثمان غنی، سیدنا امیر معاویہ اور دیگر میرے پیغمبر علیہ السلام دے 1.5 لاکھ صحابہ اکرام دے اج دے لعین لوگ تبرہ کردے نظر آندے نے. بڑی معذرت دے نال اگر اج دا کوئی بازاری قسم دا بازار دے اندر کھڑا ہو کے اصحاب پیغمبر تے تبرہ کردا ہے، ساڈے کناں تے جوں تک نہیں رینگدی. معاف رکھنا، اگر کوئی انسان میرے پیغمبر دے سسر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اسلام آباد پاکستان دے دارالحکومت دے اندر کھڑا ہو کے استغفر اللہ معاذ اللہ استغفر اللہ، کوئی کافر آگ کے راتوں رات UK چلا جائے، انگلینڈ چلا جائے، اسی ٹس تو مس نہیں ہوندے.
کوئی اصحاب پیغمبر دے محرم دے مہینے دے اندر تبرہ کرے، سانو کوئی مسئلہ نہیں، سانو راتاں نو نیند بھی ٹھیک آندی ہے، اسی اپنے کاروبار بھی اسے ڈگر اور اسے مشن تے چلاندے نظر آنے ہاں۔ حضرات، جیڑی آیت مبارکہ میں شروع خطبے دے اندر پڑھی ہے، اللہ تعالیٰ نے اس آیت دے اندر میرے پیغمبر علیہ السلام دے سارے صحابہ نو معیار ایمان قرار دیتا ہے۔ اللہ نے فرمایا ہے، اے دنیا کائنات دے لوگو، اگر تواڈا ایمان صحابہ جیسا ایمان ہوئے گا پھر میں تواڈا ایمان اپنی بارگاہ دے اندر قبول کراں گا، اگر تواڈا ایمان صحابہ دے ایمان ورگا نہ ہویا میں تواڈے ایمان دا ایک جناب ٹیڈی پیسے جنہ بھی اپنے ہاں مول نہیں پاواں گا۔ حضرات، ویسے تے میرے پیغمبر دے سارے صحابہ جنتی نے، اللہ نے وعدہ فرمایا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، میرے پیغمبر دا ہر صحابی نبی جنتی، میرے پیغمبر دے سارے صحابہ کنفرم جنتی نے، او ابو بکر ہون، او جناب عمر ہون، جناب عثمان ہون، او علی المرتضی ہون، او جناب حسن ہون، جناب حسین ہون، امیر معاویہ ہون، مغیرہ ابن شعبہ ہون، ابو ہریرہ ہون، عبداللہ ابن مسعود ہون، عبداللہ ابن عباس ہون، میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ سارے دے سارے کنفرم جنتی بھی نے، اور میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ دے ایمان نو اللہ نے قرآن دے اندر میرے اور تواڈے واسطے آئیڈیل رہنما مقتدا اور نمونہ بنا کے پیش فرما دیتا ہے۔ اے دنیا جہان دے لوگوں، ویسے تے میرے پیغمبر دے سارے صحابہ جنتی نے، سارے دے ایمان دیاں گواہیاں عرش والا خدا دے اندر نظر آ رہے ہیں، لیکن آج دے خطبہ جمعہ دے اندر میں جس صحابی رسول دا تذکرہ کرنا چاہنا، خلیفہ دوم، امیر المومنین، شہید ممبر و محراب، سسر مصطفیٰ، داماد علی المرتضی، مراد قلب رسول، محبوب مصطفیٰ، حبیب کبریا، سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ۔ اے عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا نام عمر ہے، باپ دا نام خطاب ہے، دادا دا نام نفیل ہے، اور حضرت عمر دی والدہ دا نام حنتمہ بنت ہشام بنت مغیرہ ہے، اور حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جناب عام الفیل جس سال ابرہا ہاتھیاں نو لے کے بیت اللہ نو شہید کرن آیا سی، اس تو تقریباً 13 سال بعد مکہ دے اندر پیدا ہوندے نے، اور جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام تے تقریباً 27 سال دی عمر دے اندر نبوت دے 6 سال اسلام لے کے آندے نے، ایمان لے کے آندے نے، اسلام قبول فرما لیندے نے، اور جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے او صحابی نے جنہ دے جسمانی اوصاف کے متعلق تاریخ و سیرت دیاں کتاباں دے اندر لکھے ہے کہ جناب عمر رضی اللہ تعالی عنہ دراز قد دے مالک سن، لمبے قد والے سن، انہاں دا جسم مضبوط اعصاب والا جسم سی، مضبوط اعصاب والے جناب عمر ابن خطاب سن رضی اللہ تعالی عنہ، اور انہاں دا رنگ سفید رنگ سی، سرخ مائل رنگ سی، اور انہاں دیاں اکھاں سرخ اکھیاں سن، اور انہاں دی داڑھی جناب ہلکی داڑھی سی، مچھاں گھنیاں سن، سر دے اگلے حصے دے بال گر چکے سن۔ جناب عمر دوروں رہندے اور دوروں ویکھ کے کافراں تے روب و دبدبا جاری ہو جاندا، اور جناب عمر ابن خطاب سنن کبریٰ بہقی دی روایت دے مطابق جناب عمر رضی اللہ تعالی عنہ دے دوواں ہتھاں دے اندر برابر دی طاقت ہے، سجے ہاتھ نال جتنا کام کردے نے اونا کام کھبے ہاتھ نال بھی کردے نے، دوواں ہتھاں دے اندر مساوی طاقت ہے، صحابہ ایک ہاتھ نال کام کردے نے، جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دوواں ہتھاں دے نال کام کردے نظر آوندے نے، اور جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جدوں مسلمان ہوندے نے اس وقت مکہ دے اندر مسلماناں دی تعداد تقریباً 39-40 میں سن، تے عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ سن۔ اسلام کس طرح قبول کیتا؟ میرے پیغمبر علیہ السلام تے
ایمان کس طرح لے کے آئے نے صحیح البخاری دے اندر انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر میں جتنی حدیثاں بھی سناواں گا ایک ایک حدیث دے حوالے دا انشاءاللہ میں طالب علم ذمہ دار ہاں ذمہ دار ممبر ہے اور ذمہ دار مسند ہے میں انشاءاللہ ایک ایک حدیث دے حوالے دا ذمہ دار ہوواں گا اگر بعدوں کوئی ساتھی تسلی کرنا چاہے میں انشاءاللہ تسلی بھی کراواں گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری دے اندر لکھے ہے فرماندے نے ایک دن میں بت خانے دے اندر لیٹے ہاں جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں کافراں دے بت خانے دے اندر لیٹے ہاں تے ایک انسان ہوندا ہے جن نے گاں دا بچڑا پھڑیا ہے گاں دا بچہ او دے کولے تے اس گاں دے بچڑے تے بچے نو ذبح کردا ہے ایک زوردار چیخ دی آواز نکلدی ہے حضرت عمر فرماندے نے اتنی زوردار چیخ نکلدی ہے آج تو قبل آج تو پہلا میں اتنی زوردار آواز ہی نہیں سنی تے اس آواز دے اندروں اس چیخ دے اندروں ایک آواز ہوندی ہے کی آواز ہے حضرت عمر فرماندے نے اس چیخ تو آواز نکل دیئے یا جلی امر نجی رجل فصیح یقول لا الہ الا اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او تو آواز نکل دیئے یا جلی اے دشمندار آدمی اے دشمنا امر النجی نجات والا معاملہ آ چکے ہے جس بات دے اندر ساری دنیا دے لوگاں دی نجات ہے وہ معاملہ دنیا دے رونما ہو چکے ہے امر النجی رجل فصیح ایک فصیح و بلیغ انسان آ گیا ہے اس انسان دی دعوت دیئے وہ انسان کیرا مشن لے کے آیا ہے حضرت عمر فرماندے نے وہ تو آواز نکل دیئے یقول لا الہ الا اللہ آواز ہوں دیئے اللہ تو علاوہ الہ کوئی نہیں جے اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں جے اللہ تو علاوہ داتا کوئی نہیں جے اللہ تو علاوہ دستگیر کوئی نہیں جے اللہ تو علاوہ علا کل شین قدیر نہیں جے تیاں دین والا بھی کلا اللہ جے پوت دین والا بھی کلا اللہ جے رلوی بارش پان والا بھی کلا اللہ جے جے کچھ نہ دے وے تے اللہ نہ دے وے عزتاں دا مالک بھی کلا اللہ جے ذلتاں دین والا بھی کلا اللہ جے نفع دے نقصان دا مالک بھی کلا اللہ جے اولاداں دے کے کھولوے تے کلا اللہ جے موت دا مالک ہے تے کلا اللہ ہے حیات دا مالک ہے تے کلا اللہ ہے اللہ تو علاوہ نہ کوئی حاجت روا دے اللہ تو علاوہ نہ کوئی مشکل کشا دے حاجت روا دے مشکل کشا ہے تے اللہ وحدہ لا شریک ہے حضرت عمر فرماندے نے جدوں اے آواز سنی سارے لوگ دوڑن لگ پے بگدڑ مچ جاندی ہے تے میں سوچیا میں نہیں نساں گا میں نہیں جاواں گا میں اس معاملے دے پیچھے جڑی چھپی حقیقت ہے اس حقیقت نو میں معلوم کراں گا اے آواز کتھوں آئی ہے آواز کیوں آئی ہے آواز دے پیچھے مقصد کی ہے حضرت عمر فرماندے نے سارے لوگ دوڑن لگ پیندے نے پھر آواز ہوندی ہے یا جلی امر النجی رجل فصیح یقول لا الہ الا اللہ تے حضرت عمر فرماندے نے فَقُمْتُ وَمَا نَشِبْنَا أَنْ قِيلَ هَذَا نَبِيٌّ میں او تو کھڑا ہونا ماں میں گھر چلا جانا ماں تھوڑے دن گزر دینے لوگاں نے کہنا شروع کر دیتا اے محمد اللہ دے سچے نبی نے مینوں اپنے خواب دا مطلب سمجھ آ گیا کہ وہ جڑی خواب آئی سی وہ آمینہ دے لال جناب محمد رسول اللہ دے متعلق سی صلی اللہ علیہ وسلم جدو پھر میرے پیغمبر آئے میرے پیغمبر ایہو مشن لے کے آئے نے لا الہ الا اللہ اے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت مسلمان نہیں ہوئے خواب آیا پھر حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک وقت آیا میرے پیغمبر دے کول آگے مشرف اسلام ہوئے اسلام قبول فرما لیا اور اسلام قبول بھی کیوں نہ کر دے میرے پیغمبر
راتاں نو کھڑے ہو کے مصلی تے رو رو کے بیت اللہ دے اندر جا کے دعاواں کردے نے. کی دعا فرماندے نے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نبی پاک فرماندے نے اللہم اعز الاسلام باحب ہذین الرجلین. اے میرے اللہ اسلام دے نال عزت عطا فرما دے اے دوواں بندیاں دے اندروں جیڑا بندہ تینوں محبوب ہے, جیڑا بندہ تینوں پیارا لگدا ہے, او دے نال اسلام نو عزت دے دے, اللہ اسلام نو قوت دے دے. او دو بندے کیڑے سن؟ بی عمر ابن ہشام او بی عمر ابن الخطاب. اللہ ایک عمر بن ہشام ہے, اللہ ایک عمر ابن خطاب ہے. اللہ جڑا تینوں پیارا لگدا ہے, اللہ جڑا تینوں محبوب لگدا ہے, او دے نال اسلام نو عزت دے دے, اللہ او دے نال اسلام نو قوت دے دے. اور سنن کبرا بہقی دی روایت دے الفاظ نے اللہم اعز الاسلام بی عمر ابن الخطاب خاصا. اللہ خاص عمر دے دے, اللہ مینوں عمر ابن ہشام بھی نہیں ہو چاہیدا, اللہ مینوں عمر دے دے, اللہ خاص عمر دے دے. جدوں عمر آئے گا اسلام نو عزتاں مل جان گیاں, اسلام نو طاقتاں مل جان گیاں, اسلام بلند ہوندا جائے گا. اور صحیح البخاری دے اندر حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ما زلنا اعزتا منذ اسلم عمر. جدوں عمر اسلام لے کے آئے ادوں بعد اسلام نو عزتاں ہی ملدیاں گئیاں نے. اور عزتاں ملدیاں بھی کیوں نہ, میرے پیغمبر نے دعا مانگ کے لے آئے. جناب ابو بکر آئے, عثمان آئے, علی آئے, طلحہ آئے, زبیر آئے, سعد و سعید آئے, مغیرہ ابن شعبہ آئے. اور میرے پیغمبر نے 1.5 لاکھ صحابہ آندے نے مرید رسول بن کے آندے نے. عمر ابن خطاب آئے نے مراد رسول بن کے آئے نے. میرے پیغمبر نے دعا منگی ہے, میرے پیغمبر دی چاہت ہے اللہ عمر دے دے. اوے میرے پیغمبر نے اے نہیں آکھیا اللہ سارا مکہ دے دے, اللہ ولید دے دے, عتبہ دے دے, شیبہ دے دے, اللہ امیہ دے دے, عبداللہ ابن ابی دے دے. میرے پیغمبر نے سارا مکہ نہیں منگیا, میرے پیغمبر نے کلا عمر منگیا ہے. جدوں عمر آئے گا اللہ تیرے اسلام دا غلبہ ہو جائے گا. میرے پیغمبر نے خاص عمر منگیا. کیوں؟ کیونکہ سارے مکے دے امیر ایک پاسے, سارے مکے دے سردار ایک پاسے, دوجے پاسے کلے عمر ابن خطاب ہون تے سارے مل کے عمر ابن خطاب دے جاہو جلال دا مقابلہ نہیں کر سکتے. تاں میرے پیغمبر نے منگیا عمر نو. پھر جدوں عمر اسلام قبول کیتا ہے پھر اسلام نو عزتاں ملدیاں گئیاں نے, اسلام نو رفتاں تے بلندیاں ملدیاں گئیاں نے. آؤ میں دساں کون حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت نے جنہ دے ایمان دیاں گواہیاں عرش والا خدا قرآن اندر دے رہے ہیں, اور میرے پیغمبر جناب محمد رسول اللہ بھی دے رہے ہیں صلی اللہ علیہ وسلم. جنہ دے ایمان دیاں گواہیاں عرش والا خدا دے, جنہ دے ایمان دیاں گواہیاں محبوب مصطفیٰ دے, جنہ دے ایمان دیاں گواہیاں قرآن دے اندر ہون, جنہ دے ایمان دیاں گواہیاں قرآن تو بعد سب نالوں زیادہ عزت والی صحیح کتاب صحیح البخاری دے اندر ہون. سارے گج کے بولو انہاں دے ایمان دے اندر شک ہو سکدا, انہاں دے ایمان دے اندر شک ہو سکدا. اور جیڑا بے ایمان انہاں دے ایمان دے اندر شک کرے پھر او دے کافر ہون دے اندر شک ہو سکدا, او دے کفر دے اندر شک ہو سکدا. وہ قرآن دا بھی انکار کر رہے ہیں, صاحب قرآن دی حدیثہ دا بھی انکار کر رہے ہیں. آؤ میں دسا حضرت عمر دے اسلام دیاں گواہیاں میرے پیغمبر دے کے گئے نے. روایت صحیح البخاری دے اندر ہے. حضرت عبداللہ بن ہشام رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کنا مع النبی صلی اللہ علیہ وسلم فی سفر, اسی ایک سفر دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے نال تے ساڈے نال
عمر ابن خطاب نے وَهُوَ آخِذٌ بِيَدِ عُمَرَ بْنِ الْخَطَّابِ تے میرے پیغمبر انج کر کے عمر دا ہاتھ پھڑ کے جا رہے نے، میرے پیغمبر عمر دا ہاتھ پڑھیا ہے تے میرے پیغمبر جا رہے نے، سفر کر رہے نے تے حضرت عمر فرماندے نے اے آمینہ دے لال جی میں ایک گل کرنی چاہنا، جی عمر گل کرو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے اللہ دے نبی جی تسی منو ہر چیز نالوں زیادہ محبوب ہو الا من نفسی، سوائے میری جان تو، میری جان تو علاوہ ساری کائنات ایک پاسے ہوئے میں ساری کائنات نو چھڑ دے منگا تہاڈا دامن نہیں چھڈاں گا۔ تے میرے آقا فرماندے نے لا عمر اس طرح گل نہیں بننی، اس طرح ایمان نہیں ہونا، عمر اس طرح حقیقی مومن نہیں بننا۔ میرے پیغمبر دی دوسری روایت جڑی بچے نو یاد ہے، میرے پیغمبر فرماندے نے والذی نفسی بیدی لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اے دنیا کائنات دے لوگو تسی ایمان دے دعوے کر دے ہو لیکن تواڈے وچوں کوئی بندہ اس وقت تک مومن نہیں جے ہو سکتا۔ اللہ دے پیغمبر کس وقت تک؟ فرمایا جب تک میں محمد علیہ السلام دے نال اپنی جان نالو، اپنے مال نالو، اپنے رشتہ داراں نالو، والدین نالو، ساری چیزاں تو ود کے میرے نال پیار نہ کر لوے اس وقت تک مومن نہیں جے ہو سکتا۔ اوے اج اسی بھی تے محب مصطفیٰ دے نعرے مارنے ہاں، اوے اسی بھی تے اپنے آپ نو عاشق رسول کہلوانے ہاں، اسی بھی کہنے ہاں حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ 5 وقت دی نماز اسی پڑھ دے، 5 وقت دی نماز اسی نہیں پڑھ دے لیکن ساڈے تو وڈا روئے زمین تے عاشق مصطفیٰ سانو نظر ہی کوئی نہیں آندا۔ آج تک 2 نمبریاں آسان نہیں چھڑیاں، فراڈ آسان نہیں چھڑے، دھوکے آسان نہیں چھڑے، چغلیاں تے غیبتاں آسان نہیں چھڑیاں، لوگاں دے عیب تلاشنے آسان نہیں چھڑے اور ٹھگیاں لگانا آسان نہیں چھڑیاں۔ 2 نمبر مارنو تے جناب 2 نمبر مارنو بلکہ 10 نمبر مارنو 1 نمبر کہہ کے اسی بیچنے ہاں۔ کوئی ایسا گناہ نہیں الا ماشاءاللہ جڑا اسی نہ کردے ہوئیے پھر بھی ساڈی جیب دے اندر جنت دا ٹکٹ ہے اور ساڈے تو وڈا جناب محب مصطفیٰ دے عاشق رسول دنیا تے ہے ہی کوئی نہیں۔ کیوں جی معاف رکھنا یہ بات صحیح ہے نا؟ اوے دور نہیں جاندے چہرے تے اسی ہاتھ پیڑیے، اے سنت اساں رکھی نہیں، اے سنت نہیں اے فرض بھی ہے، میرے پیغمبر نے حکم فرمایا ہے۔ اوے داڑھی تے اساں معاف نہیں کیتی، اسی کس قسم دے اسی عاشق رسول ہاں؟ سانو کون مننے دا سی محب مصطفیٰ ہاں؟ اوے جنوں چیز نال پیار ہوندا ہے نا، اج دے نوجوان ویکھو، اللہ ساڈے نوجواناں نوں بھی ہدایت عطا فرمائے۔ اج دے ساڈے نوجوان دیکھو کوئی کسی گلوکار نال پیار کردا ہے، کوئی کسی اداکار نال پیار کردا ہے، کوئی جناب کسی کرکٹر نال پیار کردا ہے۔ جس طرح دا او دا لائف سٹائل ہوئے گا، جس طرح او ٹرے گا ساڈا نوجوان او دی نقل کرے گا، جس طرح او دے وال ہون گے ساڈے نوجوان دی کوشش ہوئے گی میرے بھی وال او دے ورگے دسنے چاہیے نے، میرا لباس او دے ورگا ہونا چاہیے۔ مینوں دوروں ویکھ کے آکھن لگدا فلاں کرکٹر دا تو محب ہے، فلاں گلوکارو اداکار نو منن والا ہے۔ اوے اج دے نوجوان دی تے اے حالت ہے، لیکن دوجے پاسے اسی نعرے مارنے ہاں اسی محب مصطفیٰ ماں، لیکن سانو کوئی ویکھ کے آ سکتا ہے حقیقی معنی دے اندر نبی پاک نال محبت کرنے والا جا رہا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے فرمایا عمر اس طرح گل نہیں بننی، تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے اللہ دے نبی جی اگر یہ گل ہے فَإِنَّهُ الْآنَ وَاللَّهِ لَأَنْتَ أَحَبُّ إِلَيَّ مِنْ كُلِّ شَيْءٍ۔ اللہ دے پیغمبر جی اگر اے گل ہے تے تسی گواہ بن جاؤ، ہن تو بعد عمر نو تسی عمر دی اپنی جان نالوں بھی زیادہ عزیز ہو۔ ساری کائنات ایک پاسے، عمر دی جان بھی ایک پاسے،
دوجے پاسے دامن مصطفیٰ ہوئے عمر اپنی جان قربان کر دے گا لیکن دامن مصطفیٰ چھڑنا گوارا نہیں کرے گا۔ تے میرے پیغمبر پتہ کی فرماندے نے؟ آقا فرماندے نے فَإِنَّهُ الْآنَ یا عمر، عمر ہن گل بنیاں، عمر ہن تو پکا ایمان والا بنیا ہے۔ اوے حضرت عمر دے ایمان دی گواہی نبی پاک نے دیتی ہے کہ نہیں؟ صحیح البخاری دے اندر ہے۔ تے اگر آج دا کوئی لائن اٹھ کے آکھے کہ معاذ اللہ وہ ایمان والے نہیں سن، ایک پاسے اللہ دی گل ہے، ایک پاسے نبی صلی اللہ علیہ وسلم دی گل ہے، دوجے پاسے اج دے کسے 10 نمبریے دی گل ہے، تے اسی کیدی گل نو ترجیح دیاں گے؟ اللہ دی گل نو ترجیح دیاں گے، جناب محمد رسول اللہ دی گل نو ترجیح دیاں گے۔ اللہ کہہ رہے ہیں ایمان والے نے، میرے پیغمبر کہہ رہے ہیں عمر ایمان والے نے، اوے انہاں دے ایمان دیاں گواہیاں تے میرے پیغمبر دے رہے نے۔ کون؟ عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، اوے انہاں دے دیندار ہون دیاں گواہیاں میرے پیغمبر دے رہے نے۔ اے بھی روایت صحیح البخاری دے اندر ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے بینما انا نائم، میں ستیاں، تے صحیح البخاری دے اندر ہے انبیاء دا خواب وہی ہویا کردا ہے، میرے پیغمبر دی نبوت دا سلسلہ شروع ہویا ہے تے سچے خواباں تو شروع ہویا ہے۔ اے پیچھے عید قربان گزری ہے، اساں بیڑے چھترے بکرے جناب لیلے بھیڈاں اونٹ اساں ذبح کیتے نے، کیوں؟ اے سنت ابراہیمی ہے، اے میرے پیغمبر دی بھی سنت قربانی۔ اے حضرت ابراہیم نو خواب آیا سی، تسی سارے جانتے ہو حضرت ابراہیم نے خواب دے اندر دیکھیا سی، اے میرے بیٹے میں خواب دے اندر وینا کہ میں تیرے تے چھری چلا رہا ہوں، فانظر ماذا ترى، تیرا کی ارادہ ہے، تیرا کی خیال ہے؟ اے خواب دیکھیا ہے، اے خواب انبیاء دا اے وحی ہویا کردا ہے کہ میرے پیغمبر فرماندے نے میں خواب دے اندر ویکھیا ہے، گویا میرے پیغمبر نو وحی آئی ہے۔ اللہ دے نبی جی خواب دے اندر کی دیکھیا ہے؟ نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے یعرض علی الناس، میرے اتے کچھ لوگ پیش کیتے جاندے نے، وعلیہم قمص، انہاں دے اتے قمیضاں نے، کچھ ایسے لوگ نے جنہاں دیاں قمیضاں انہاں دیاں چھاتیاں تلک نے، کچھ ایسے لوگ نے جنہاں دیاں قمیضاں انہاں دے ناف تک نے، کچھ ایسے نے جنہاں دیاں قمیضاں انہاں دے گھٹنیاں تک نے، لیکن یعرض علی عمر، میرے تے حضرت عمر پیش کیتے جاندے نے، میں حضرت عمر نو وینا وا، وعلیہ قمیص اجترہ، عمر دے اوپر قمیص ہے، وہ قمیص اتنی لمبی ہے کہ حضرت عمر قمیص نو کھچ دے جا رہے نے تے چل دے جا رہے نے، حضرت عمر سارے دے سارے اس قمیص دے اندر نے تے قمیص زمین تے کسٹ رہی ہے، حضرت عمر انو کھچ رہے نے۔ قالوا فما اولتہ یا رسول اللہ، صحابہ کہندے نے اللہ دے پیغمبر جی اے خواب تساں سنایا ہے، تعبیر بھی تسی دس دیو۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ میں ایدی تعبیر کیتی ہے الدین، دین تعبیر کیتی ہے، میرا عمر سارے دا سارا دین دے اندر ہے، عمر رضی اللہ تعالیٰ عنہ سارے دے سارے دیندار نے، عمر دا مجسمی دیندار ہے، عمر دے دین دیاں گواہیاں میرے پیغمبر دے رہے نے۔ تے آج دا کوئی اٹھ کے آکھے کہ عمر دیندار نہیں سن، سارے گج کے بولو او بے ایمان دیندار ہو سکتا، او بے ایمان ایماندار ہو سکتا، او ایمان والا ہو سکتا نہیں ہو سکتا، اللہ دی قسم نہیں ہو سکتا۔ جڑا صحابہ دے ایمان تے شک کرے او آپ ہی ایمان والا نہیں رہ سکتا۔ آؤ میں دساں کون حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، اے روایت بھی صحیح البخاری دے اندر ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے علم دیاں گواہیاں میرے پیغمبر نے دیتیاں نے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے بینما انا نائم، میں ستا ہاں تے میں دودھ پیتا ہے، مینوں ایک پیالہ پیش کیتا گیا جدے اندر دودھ ہے، میں دودھ رج کے پیتا ہے، خوب سیر ہو کے دودھ پیتا ہے، کہ دودھ پین تو بعد ثم ناولتہ عمر بن الخطاب، پھر میں او پیالہ عمر نو دے دینا وا۔ حضرت عمر دودھ پیندے نے، صحابہ کہندے نے فما اولتہ یا رسول اللہ، اللہ دے پیغمبر جی اس خواب دی تعبیر کی فرمائی جے؟ میرے پیغمبر فرماندے نے العلم العلم العلم،
ایدی تعبیر علم ہے. عمر دے علم دیاں گواہیاں میں مصطفیٰ دے رہا ہاں. عمر دے علم والا ہون دیاں گواہیاں میں محمد دے رہا ہاں صلی اللہ علیہ وسلم. پتہ ہے عمر رضی اللہ عنہ کو کیڑا علم سی؟ قرآن و سنت دے مطابق حکومت چلان دا علم عمر نو اللہ نے عطا فرمایا ہے. کتاب و سنت دے مطابق سیاست کرن دا، امامت کرن دا، خلافت کرن دا اللہ نے عمر نو علم عطا فرمایا ہے. پھر عمر نے 22 لاکھ مربع میل تے اسلام دا پرچم لہرایا. پھر روم نو فتح کیتا، ایران نو فتح کیتا، شام نو فتح کیتا، جناب فارس نو فتح کیتا، کیسر و کسرا نو ختم کر دیتا. او عمر ہی سن جنہ بیت المقدس نو فتح کیتا سی، جنہ القدس نو فتح کیتا سی. اور انشاءاللہ آج بھی اور قیامت تک جدوں القدس نو فتح کرن گے اے عمر ابن خطاب دے جہالے فتح کرن گے، او تو عمر نے فتح کیتا سی. آج اگر بیت المقدس نو فتح کرن گے عمر والے فتح کرن گے انشاءاللہ. او حضرت عمر دے علم دیاں گواہیاں میرے پیغمبر دے رہے نے. آؤ میں دساں کون حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے پہلیاں جتنیاں بھی امتاں گزریاں نے اونا امتاں دے اندر ایک محدث ہویا کرتا سی، صاحب الہام بندہ. نبی نہیں سی ہوندا لیکن اللہ دے دل دے اندر کوئی نہ کوئی بات القا کر دے سن، او دے دل دے اندر اللہ گل پاندے سن، اونوں الہام ہوندا سی. میرے پیغمبر فرماندے نے فَإِن يَكُ مِنْ أُمَّتِي فَإِنَّهُ عمر. اگر صاحب الہام میری امت دے اندر کوئی ہوندا تے عمر ابن خطاب ہوندا. اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون عمر رضی اللہ عنہ؟ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جامع ترمذی دے اندر روایت ہے اور مشکات المصابیح دے اندر بھی موجود ہے. نبی علیہ السلام فرماندے نے لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. اگر میرے بعد نبوت جاری رہنی ہوندی تے ایک نبی عمر ابن خطاب ہوندے. اگر نبوت دا سلسلہ ختم نہ ہوندا، نبوت باقی رہنی ہوندی، ایک نبی عمر ابن خطاب ہوندے. لیکن آقا نے فرمایا میں آخری نبی ہاں، میرے تو بعد کوئی نبی ہونا، میرے تو بعد کوئی نبی نہیں ہونا. اگر نبوت جاری ہوندی، کسے نبی بننا ہوندا تے عمر ابن خطاب جیسا با کردار، با سیرت، خوب سیرت نبی بندا. آج دا کانا دجال بے ایمان نبی ہو سکدا؟ آج تک کوئی بھی نبی ہو سکتا؟ نہ ذلی نبی، نہ بروزی نبی، نہ تشریعی نبی، نہ غیر تشریعی نبی، نہ امتی نبی. میرے پیغمبر آخری نبی نے. میرے پیغمبر تو بعد نہ کوئی نبی آ سکتا ہے نہ رسول آ سکتا ہے. ایک کانے دجال دے منن والے، ایک خود بھی کافر نے، ایک مرتد نے، واجب القتل نے. حکومت کے اوپر یہ بات لاگو اور لازم ہے کہ اینا بے ایماناں دا سر تن تو جدا کیتا جائے اور مرتد ارتداد دی صدا اسلام دے اندر واجب القتل ہے. اینا دیاں گردناں بے ایماناں دیاں اڑائیاں جان. اوے نوجوانو یو کے دے ویزے دی خاطر اپنے آپ نو احمدی کہلوان والے ہو، اوے انگلینڈ دے ویزے دی خاطر اپنے آپ نو قادیانی لکھوان والے ہو، اوے امریکہ دے ویزے دی خاطر اپنے آپ نو احمدی کمیونٹی دے اندر شامل کرن والے ہو. دنیا دے چند ٹگیاں دی خاطر تسی میرے پیغمبر دی ختم نبوت تے ڈاکا مار دے ہو. اے دنیا دے چند ٹگیاں دی خاطر تسی میرے پیغمبر دی نبوت تے ڈاکا مار دے ہو. اے تساں مر جانا ہے، تہاڈا نام و نشان مٹ جانا ہے. انشاءاللہ میرے پیغمبر دی نبوت چمکدی رہے گی، انشاءاللہ دمکدی رہے گی. آج دنیا دے چند ٹگیاں دی خاطر اسی نبی علیہ السلام دی نبوت تے ڈاکا مارنے ہیں. معاذ اللہ. اللہ کو دعا فرماؤ اللہ ساڈے نوجواناں نو ہدایت عطا فرما دے، اللہ ساڈے نوجواناں نو سمجھ عطا فرما دے. جدوں نوجواناں نو سمجھ آ گئی نا انشاءاللہ پھر اس امت دیاں سب پہ خیرہ نے انشاءاللہ. پھر کوئی بھی اسلام وال، کوئی بھی صحابہ وال میلی آنکھ نال دیکھ سکدا، پھر کوئی بھی صحابہ تے انگلی کھڑی کر سکدا. جدوں اے آج دے نوجواناں اپنی کاروبار، اپنی زندگی، اپنی آرام و آرائش نالوں زیادہ صحابہ عزیز بن جان گے. اللہ دی قسم
اٹھا کے کہنا کوئی کالا کتا روڑ دے آ کے صحابہ نو پہنچ سکدا پھر کوئی نہیں پہنچ سکے گا انشاءاللہ جدوں ساڈے نوجواناں دے اندر غیرت آ جائے گی دین دی حمیت آ جائے گی آؤ میں دساں کون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر فرماندے نے اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا کون عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو بڑے ہی پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال اوتے میں صحیح البخاری دی حدیث سنائیے کہ نبی پاک فرماندے نے عمر ہن تو مومن ہے کدوں جدوں عمر نو نبی علیہ السلام او دی جان نال بھی زیادہ عزیز بن جاندے نے اور آؤ دیکھیے کہ نبی پاک نو بھی عمر دے نال پیار ہے کہ نہیں ہے آؤ اے روایت بھی صحیح البخاری دے اندر ہے نبی علیہ السلام فرماندے نے آقا علیہ السلام فرماندے نے کہ سوال کیتا گیا نبی پاک کو ای الناس احب الیکا اللہ دے پیغمبر جی تانوں سارے لوگاں دے اندروں سب نالوں زیادہ محبوب کون ہے کیڑا جن نال تانوں سب نالوں زیادہ پیار ہے میرے آقا فرماندے نے عائشہ ساری دنیا دے اندروں سب نالوں زیادہ مینوں کسے نال محبت ہے تے اپنی بیوی عائشہ دے نال محبت ہے ایتھے رک کے ایک مسئلہ بھی حل کر لئیے میرے پیغمبر نے صحابہ دے پرے مجمع دے اندر آکھیا مینوں سب نالوں زیادہ پیارے تے عائشہ نال پیارے اگر اج کوئی نوجوان آکھے مینوں سارے نالوں زیادہ محبت ہے تے اپنی بیوی نال محبت ہے اے رن مرید ہے اے معاذ اللہ بیوی تے تھلے لگے ہے اینو جناب جادو کر دیتا ہے اے فلاں ہو گیا ہے ایدے تے فلاں ہو گیا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا بیوی دے نال محبت کرنا رن مریدی نہیں جے بیوی دے نال پیار کرنا اے مردانگی دے تماچا نہیں جے بیوی دے نال محبت کرنا میرے پیغمبر دی سنت ہے میرے پیغمبر دی سنت ہے اپنی بیوی دے نال پیار کیتا جائے او دے آرام دا خیال کیتا جائے او دی ضروریات زندگی پوریاں کیتیاں جان اے الگ تو ایک موضوع ہے میں دس رہا نبی پاک کو سوال کیتا گیا کہ اے اللہ دے نبی جی سب نالوں زیادہ تانوں محبوب کون ہے تے میرے پیغمبر فرماندے نے سوال کرن والے عائشہ او آندے اللہ دے نبی جی من الرجال میں بندیاں دے وچوں پوچھیا ہے مرداں دے وچوں تانوں سب نالوں زیادہ عزیز کون ہے تے میرے آقا فرماندے نے ابو ہاں عائشہ دا باپ ابو بکر مینوں سب نالوں زیادہ عزیز ہے حضرت عمر بن عاص یہ رسول فرماندے نے اللہ دے نبی جی ثم من عائشہ تے ابو بکر تو بعد کیڑا محبوب ہے میرے پیغمبر فرماندے نے ثم عمر ابو بکر تو بعد ساری دنیا دے وچوں اگر سب نالوں زیادہ مینوں کوئی محبوب ہے تے عمر ابن خطاب محبوب ہے اے حضرت عمر میرے پیغمبر دے محبوب نے اور میرے پیغمبر دے حضرت عمر سسر بھی نے میرے آقا سسر نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے میرے پیغمبر علیہ السلام دماد نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے حضرت عمر سسر نے حضرت عمر دی بیٹی سیدہ حفصہ میرے پیغمبر دی بیوی ہے اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے سسر نے میرے آقا دماد نے حضرت عمر